بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دینے جا رہا ہوں۔ ہماری اس مجلس کے آخری خطیب حضرت مولانا محمد عثمان جمیل صاحب، واضح خوشحال ہام، واضح شیر بیاں، بلبل چمنستان، مولانا عثمان جمیل صاحب تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ مولانا عثمان جمیل صاحب۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گردائے، اس گل تو منکر سڑدائے۔ زہرا رسول دی بیٹی عائشہ صدیق دی بیٹی اے شجرہ اکو گردائے، اس گل تو منکر سارے نے پڑھنا ہے، اس گل تو منکر جڑے سڑن والیاں نو ساڑنا چاہتے ہو ذرا بولو، اس گل تو منکر سڑدا ہے۔ آتینو دساں میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے بیٹیاں پاک رسول دیاں ہن بہناں پاک بطول دیاں، اے بیٹیاں پاک رسول دیاں ہن بہناں پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر ذرا سارے پڑھو، اس گل تو منکر، ادھر میری طرف دیکھو، ادھر میری طرف دیکھو، اس گل تو منکر سڑدائے۔ ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی، ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی، اما عائشہ لوگو حسنین دی نانی، ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی، اما عائشہ لوگو حسنین دی نانی، ہے رتبہ ختیجہ دا جتنا، ہے رتبہ ختیجہ دا جتنا، تو من عائشہ نو اتنا، اے رولا سارا زردائے، اس گل تو منکر بولو بولو، اس گل تو منکر سڑدائے۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، پہلے کلمہ صدیق نے پڑھے آئے، پھر لڑ محبوب دا پڑھے آئے، تابعدار حضور انور دائے،
گل تو منکر اس گل تو منکر او سستی لاؤ دے سارے بولو اس گل تو منکر سڑتا ہے اگلے جملے دے سارے آجی بولنا ہے وہ جیتی یاری تا پہلا نمبر ہے وہ جیتی یاری تا پہلا نمبر ہے اندے اج بھی روز دے اندر ہے وہ جیتی یاری تا پہلا نمبر ہے اندے اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا صدیق دیوانہ جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا صدیق دیوانہ اللہ چھوڑ کے یار نو یار دیتا اللہ چھوڑ کے یار نو یار دیتا نالے توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر سارے نے جنہوں حضرت صدیق نہ پیارے وہ سارے ابو بکر دا نام لین گے مسل اٹھنی چاہیے جگ من گیا سارا سارے بولو جگ من گیا سارا او محبت کرنے والے بولو جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا پڑھ از ہما فی الغار قرآن کھول رب دا پڑھ از ہما فی الغار ہجرت لئی آقا جنوں کیتا اے تیار ہجرت لئی آقا جنوں کیتا اے تیار وہ جیتا تار آقا کھڑکایا اے وہ جیتا تار آقا کھڑکایا اے اللہ بزرگانی محبت قبول فرمائے اللہ بزرگانوں سے توفیقت والی لمبی عمر عطا فرمائے آمین ویڈیو اپنی ماشاءاللہ ویڈیو والے پیسے لین آتے ہیں تو انہوں نے ماشاءاللہ دیتی انہوں نے پیسے دیتے ہیں تو تمہیں توجہ دلا رہے ہیں اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے اللہ پاک انہاں دے اس کم اندر برکت عطا فرمائے یوٹیوب تے جا کے انہاں دے چینل نو سبسکرائب کرو تاکہ انہاں نو فائدہ ہوئے عبداللہ کریم دے نام تو بنے تے سارے ساتھی انشاءاللہ سبسکرائب کرو گے اللہ پاک قبول فرمائے قرآن کھول رب دا پڑھ از ہما فی الغار قرآن کھول رب دا پڑھ از ہما فی الغار ہجرت لئی آقا جنوں کیتا اے تیار وہ جیتا تار آقا کھڑکایا اے جن پار نبوت جایا اے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر وہ جیتی یاری تا پہلا نمبر ہے وہ جیتی یاری تا پہلا نمبر ہے وہ تے اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی خالق بھی داتا بھی رازق بھی درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد الرسول اللہ پڑھو پڑھو سارے درود صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی ہو پہلی مرتبہ تھوڑی اس مسجد کے اندر اللہ تعالیٰ نے حاضری کا موقع نصیب فرمایا ہے میری قابل عزت قابل احترام محترم جناب مولانا قاری فضل الرحمان صاحب جنہاں دی محبت بری دعوت دے
تواڈے کولے حاضری ہوئی ہے. میں ہنجڑوال 31 چک اندر بیان کرنے واسطے آیا تے قاری صاحب نے تو حکم کیتا ہے کہ ساڈے کول بھی تشریف لے کے آیا جے. اللہ تعالیٰ انہاں دی محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اے جتنے احباب تسی آئے ہو معزز علماء کرام تشریف لے کے آئے نے. میں سارے دے نام تو واقف تے نہیں لیکن میں دعا کرنا چاہنا اللہ تیری رضا واسطے آئے نے آنا اپنی بارگاہ اندر قبول فرما. اور جنہ ساتھیاں نے اس پروگرام کو سجایا ہے یہ اندر جو بھی محنت کوشش کاوش کی تھی اپنا حصہ ملایا ہے اللہ پاک تمام پائیاں دی دنیا بھی سونی کر دے تے اللہ آخرت بھی سونی کر دے. ٹائم بہت زیادہ ہو چکے ہیں میں کوشش کراں گا جلدی اپنی بات کو ختم کراں. توجہ نہ جنی دیر بیٹھنا ہے تسی توجہ نہ محبت نہ ذوق شوق نہ بیٹھنا ہے. اللہ تعالیٰ اتنے بہنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. میرے عزیز دوست بزرگو ساں والی ڈوری ٹوٹن تو بعد ایسا وقت شروع ہونے والا ہے ایسا دور شروع ہونے والا ہے عام بندے تے عام بندے اللہ دے نبی انہاں دے جسم تے بھی کب کبھی تے لرزہ طاری ہوئے گا. تسی اس گل تو فکر کر لو یار اسی تے نماز کدے پڑھ لی کدے چھڑ دیتی کدے روزہ رکھ لیا کدے چھڑ دیتا. اللہ دے نبی جڑے غلطی تو پاک نے قیامت والے دن وہ بھی ایک کوئی صدا لگان کے ربی نفسی اللہ سانو بچا دے. اس گل تو اندازہ لگاؤ کہ سونے اللہ نو کتنا غصہ ہوئے گا. میرے عزیز دوست بزرگو انہیں مشکل وقت اندر خوش نصیب انج دے بھی ہون گے جنہوں اللہ تعالیٰ نبی پاک دا ساتھ نصیب کر دے. تے جنہوں نبی پاک دا ساتھ مل گیا دسو ان کسی ہور چیز دی ضرورت پینی اب بولو تے صحیح تے وہ ساتھ کیویں ملے گا. نبی پاک نے عمل بیان کیتے نے میں انشاءاللہ ذکر کراں گا. اسی سارے نے وہ تے عمل کرنا ہے تے نبی پاک دا ساتھ لینا ہے انشاءاللہ. اللہ پاک حق اور سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے. اللہ رب العالمین اعلان فرما دے نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا. آواز آندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اللہ رب العالمین اعلان فرما دے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بدہا بدر دجا شمس ضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک علیہ السلام دا نام اس میں گرامی آوے. ہر بندہ سنے نبی دی ذات درود پڑھے. اگر نبی پاک دی ذات درود پڑھو گے اللہ تھوڑی عزت اندر برکت کرے گا. اللہ تھوڑی شان اندر برکت کرے گا. اللہ تھوڑے کار اندر برکت کرے گا. دنیا دے اندر بسی والے لوگوں توجہ ذرا میری طرف رکھی آدے. اگر سفر کر دے ہو سونے نبی دے درود پڑھے آدے اللہ سفر اندر برکتاں کر دوے گا. اگر کاروبار کر دے ہو سونے نبی دے درود پڑھے آدے اللہ کاروبار اندر برکتاں کر دوے گا. مسلمانوں آؤ لوگوں ذرا توجہ فرمایا دے. میں جڑی بات بیان کرنا چاہنا یہ دنیا مک جائے گی یہ دنیا ختم ہو جائے گی. قیامت والا دن ہوئے گا 50,000 سال دا لمبا دن. مسلمانوں ہر بندہ کر رہا ہوئے گا ربی نفسی. ہر بندہ کرے گا ربی نفسی. اللہ سونیا مینوں بچا لے انہیں مشکل وقت دے اندر سونے نبی دی جواب دا ساتھ کیویں ملے گا. پہلا عمل سنیا دے اللہ دا قرآن ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. اللہ رب العالمین
نے اعلان فرماندے نے اللہ نے مومناں نوں مخاطب کیتا ہے ایمان والیاں نوں مخاطب کیتا ہے مسلمانوں تے پتہ ہے ایمان والا کون ہے جڑا اللہ تے ایمان لے کے آیا ہے اللہ دے رسولاں تے ایمان لے کے آیا ہے آسمانی کتاباں تے ایمان لے کے آیا ہے فرشتیاں تے ایمان لے کے آیا ہے جنت تے جہنم تے ایمان لے کے آیا ہے تقدیر تے ایمان لے کے آیا ہے اونوں اللہ نے ایمان والا آکھے ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول اے مومنو مسلمانوں گل منو میں اللہ دی تے گل منو میرے رسول دی گل منو میں رحمان دی تے گل منو نبی سلطان دی اللہ نے اگلی گل بھی دس دتی ہے تے گل کیویں سونے نبی دی مننی ہے اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب اللہ فرماندے نے جو میرا سونا نبی حکم دے دے اونوں تسی مان لو تے جتھوں سونا نبی روک دے اوتھوں رک جاؤ اللہ سونیا جو سونے نبی نے دینا اسی او لے لینا وے تے جتھوں روکنا اسی اوتھوں رک جانا وے سونے نبی دا ہر آرڈر مننا کس واسطے ہر حکم مننا کس واسطے اللہ فرماندے نے دنیا دا ہر بندہ کل اندر جھوٹ بول سکدا ہے دنیا دا ہر بندہ کل اندر کمی کر سکدا ہے لیکن میرا سونا نبی کل اندر کمی نہیں کردا میرا سونا نبی کل اندر کوتاہی نہیں کردا کیونکہ وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی نبی پاک دا جو دل کہندا ہے میرے مصطفیٰ او آرڈر جاری نہیں کردے بلکہ جو سونا رحمان کہندا ہے نبی پاک او وہی حکم جاری کر دے نے اس واسطے نبی پاک دی گل منن والے بن جاؤ اگر نبی پاک دی گل منو گے اللہ شانہ نصیب کر دے گا اللہ مقام نصیب کر دے گا اللہ عزت نصیب کر دے گا دنیا دے اندر بسے والے لوگوں مدینہ پاک دے ایک دن میرے مصطفیٰ نے اعلان کر دیتا او میرے یارو آ جاؤ اج کافراں تے مسلماناں دی لڑائی ہوئے گی اج کافراں تے مسلماناں دی جنگ ہوئے گی تسی سارے نے توجہ میری طرف رکھنی ہے مسلمانوں مدینے پاک اندر ایک میرے نبی دا یار ہے دا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ مسلمانوں نوی نوی شادی ہوئی ہے مسلمانوں دھیان کرے آج پہلی رات گزری ہے تے صبح دا ٹائم ہویا پہلے اللہ دے گھر اندروں آواز آیا کر دی حیا علی الصلاۃ حیا علی الفلاح آ جاؤ کامیابی کی طرف مسلمانوں دھیان کرے آجے الصلاۃ خیر من النوم پہلے اے آواز آندی آج اللہ دے گھر اندروں اے آواز نہیں آئیاں آج آواز آئیے حیا علی الجہاد او نبی دے یارو آ جاؤ آج کافراں تے مسلماناں دی جنگ ہوئے گی آج مسلمان اللہ دی توحید دی خاطر کافراں نال لڑائی کرن گے کافراں نال جنگ کرن گے اے میرے نبی دا یار نوی نوی شادی ہوئی ہے تے پہلی رات گزری ہے تے نبی پاک دا آرڈر آ گیا ہے مسلمانوں میرے نبی دے صحابی نے جلدی جلدی تیاری کی دی کمر بند ہو گئے تے چلے نے میدان جہاد والے بیوی دروازے تے کھڑی ہے میرے نبی دا یار کہندا ہے اوے اللہ والی اج مینوں روکی نا اج مینوں ٹوکی نا اج میرے رستے دی دیوار نہ بن جاویں میرے سونے نبی دا آرڈر آ گیا تیرے جیسیاں لکھاں بیویاں بھی ہون میں سونے نبی دے حکم تو قربان کر دواں او نوجوان بھائیو دھیان کرے آجے اسی اج اپنیاں بیویاں دے پیچھے لگ کے نبی پاک دیاں کنیاں سنتاں نو قتل کری جانے آ پوچھیا جائے داڑھی کیوں نہیں رکھدا میری بیوی نو چنگی نہیں لگدی گھر اندر فلماں کیوں لے کے جانا میری بیوی نو بڑیاں چنگیاں لگدیاں نے اے بھی تے میرے نبی دا یار اے بھی تے میرے نبی دا صحابی ہے نبی پاک دا صحابی کہتے ہیں اوے اللہ والیے میں تیرا بڑا احترام کرنا وا میں تیری بڑی عزت کرنا وا میں تیرے نال بڑی محبت کرنا وا لیکن میرے سونے نبی دا آرڈر آ گیا ہے اج میرے رستے دی دیوار نہ بن جاویں میرے رستے تو سیڑ تے ہو جا میرے نبی تیار پہنچیا میدان جہاد اندر مسلمانوں جدو جنگ ختم ہوئی ہے دھیان میری طرف کرے آجے نبی پاک نے فرمایا او میرے پیارے صحابہ دیاں ڈیڈ باڈیاں جمع
جمع کرو صحابہ دے لاشے جمع کرو صحابہ دے لاشے جمع کیتے گئے تے صحابہ نے عجیب ہی منظر تکیا ہے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ دے سارے وچوں تازہ پانی دے قطرے گرتے پے نے انج لگدا ہے جویں حنظلہ نو غسل کرا دیتا گیا انج لگدا ہے جویں حنظلہ نو نہلا دیتا گیا میرے مصطفیٰ نو دسیا گیا تے اللہ دے نبی نے ایدی بیوی نو بلایا بیوی کو ساری گل بات پوچھی تے بیوی کہندی اللہ دے نبی جی والذی نفسی بیدی قسم ہے اس ذات دی جدے ہاتھ وچ میری جان ہے جدوں میرا خامد گھروں آیا سی تہاڈا آرڈر آیا تہاڈا حکم آیا میرا خامد گھروں اینی جلدی نال نکل آئے انہوں غسل کرنا بھی یاد نہیں رہا انہوں غسل کرنا بھی یاد نہیں رہا میرے سونے نبی نے فرمایا صحابہ مبارک ہوئے میرے یار نے میری گل منی ہے اللہ نو ادا اینی پسند آئی ہے اللہ نے آسمانہ تو فرشتے بھیج کے میرے حنظلہ نو غسل کرا چھڑیا نبی پاک دی گل منی تے عزتاں محفوظ کنے رکھیاں آج کوئی بندہ سوچے کہ نبی پاک دی ایس حدیث تے ساڑھے کاروبار دے اندر کوئی حدیث رکاوٹ بن جائے تے اسی کہنے ایس حدیث سے عمل کیتا کہ تے میرے کاروبار اندر نقصان نہ ہو جائے میری عزت اندر نقصان نہ ہو جائے میرے گھر اندر نقصان نہ ہو جائے مسلمانوں حدیث تے عمل کیتیاں عزت اندر نقصان ہوندا بولو بولو مال اندر نقصان ہوندا دیکھو صحابی نے گل منی تے عزتاں محفوظ کنے رکھیاں اور لوگوں ذرا توجہ فرمایا دے نبی پاک دا کلمہ پڑھن والے ہو اس واسطے قرآن کہتے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا سونے نبی دی گل منن والے بن جاؤ سونے اللہ دی گل منن والے بن جاؤ مسلمانوں کے قیامت والا دن ہوئے گا اللہ سونے نبی دی جماعت دا ساتھ عطا کر دوے گا تے پتہ ہے اس جماعت اندر کون ہے اس جماعت اندر صدیقین نے اللہ صدیقین دا ساتھ دے دوے گا اس جماعت اندر شہداء نے اللہ شہداء دا ساتھ نصیب کر دوے گا اس جماعت اندر صالحین نے اللہ صالحین دا ساتھ نصیب کر دوے گا اس جماعت اندر نیک بندے نے اللہ نیک بندیاں دا ساتھ نصیب کر دوے گا اور لوگوں ذرا توجہ فرمایا دے میں پہلا عمل بیان کر چکی ہوں سونے نبی دی گل مننی ہے او دے اندر ساڈا مال اللہ پر برباد ہوندا تے ہو جاوے گھر برباد ہوندا تے ہو جاوے ساریاں چیزاں مفتیاں نے تے مک جاون لیکن سونے نبی دی گل مننی ہے سونے نبی دا آرڈر مننا وے ہن اگلی گل سنیا جے دوسرا عمل میرے نبی دا یار ہے میرے نبی دا وفادار ہے اللہ دے نبی دے کول آیا دے آ کے کہندا اللہ دے نبی جی جدوں میرا گھر اندر دل نہیں لگدا میں اپنے بچیاں تو جدا ہو کے اپنے گھر تو جدا ہو کے میں تہاڈی خدمت چ آ جانا وا جدوں میں تہاڈا دیدار کرنا وا میریاں ساریاں پریشانیاں دور ہو جاندیاں نے لیکن پریشانی اس گل دی وے اے دنیا عارضی ہے تسی بھی دنیا چھڈ کے چلے جانا ہے اسی بھی دنیا چھڈ کے چلے جانے قیامت والا دن ہوئے گا اوتھے بڑے بڑے نبی آن گے بڑے بڑے نبیاں دیاں امتاں آن گیاں تہاڈا تے رتبہ بڑا بلند ہوئے گا تہاڈی تے شان بڑی بلند ہوئے گی تہاڈا ساتھ کیویں نصیب ہوئے گا میرے سونے نبی نے فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ اے میرے پیارے صحابی پریشان نہ ہو غم زدہ نہ ہو جڑا بندہ دنیا دے اندر جنی کثرت نال میری ذات تے درود پڑھے گا اللہ قیامت والے دن اونوں میری جماعت اندر کھڑا کر دے گا نبی پاک دی ذات تے درود پڑھو مسلمانوں درود پڑھیاں ویسے بڑیاں برکتاں نے درود پڑھیاں ویسے بڑیاں شاناں نے جڑا بندہ ایک دن اندر 100 مرتبہ سونے نبی دی ذات تے درود پڑھدا ہے امام ابن قیم نے نقل کیتا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان فرماتے ہیں جڑا بندہ ایک دن اندر 100 مرتبہ سونے نبی دی ذات تے درود پڑھدا ہے اللہ تعالی اودیاں 100 حاجتاں پوریاں فرمائے گا کی دنیا
दुनिया दे अंदर 70 आखिरत दे अंदर जदों भाई ने काम नहीं आना, जदों बहना ने काम नहीं आना, जदों बाप ने काम नहीं आना, जम्मण वाली मां ने काम नहीं आना, उदों सोने नबी दी जात ते पढ़िया होया दरूद कम आएगा। अज तिकर ना असी फजीलतां ही सुनिया ने। दरूद मौलाना साहब कह के चल जाते हैं दरूद पढ़िया करो, असी सुन के चल जाने, असी कदे इस वजीफे नूं अजमा के नहीं वेखिया। ए जिन्ने लोग बैठे ने कोई बंदा खड़ा होके गल नहीं कह सकता कि मैं अपनी रूटीन बनाई है, मेरी जिंदगी अंदर नागा नहीं हुंदा, मैं रोजाना 10 मरतबा या 20 मरतबा या 50 या 100 मरतबा दरूद पढ़ना। दरूद नूं मनने जरूर हाँ, पढ़ते जरूर हाँ, मुहब्बत जरूर है, लेकिन साडी रूटीन कोई नहीं। क्यों जी रूटीन है किसी दी? वो अल्लाह दे बंदे रूटीन बनाओ अपनी जिंदगी दी। अल्लाह पाक तुहाडे रहमत फरमाए, नेकी अपनी बारगाह अंदर कबूल फरमाए। मेरे अजीज दोस्त और बुजुर्गों, अपनी रूटीन बनावो, भावें 5 मरतबा ही पढ़ लिया करो। जिवें रोटी तो बगैर साडा गुजारा नहीं ना हुंदा, इवें रूटीन बना लो कि जिस दिन मैं दरूद नहीं पढ़िया उस दिन मैं खाना ही नहीं खाना। क्यों जी कर लोगे काम? औखा बड़ा है पल करना जरूर है। जिस दिन मैं नबी पाक की जात ते दरूद ना पढ़िया उस दिन मैं खाना खाना ही नहीं, दरूद पढ़ांगा ते खाना फिर खावांगा। क्यों जी करोगे इंशाअल्लाह? नबी पाक की जात ते दरूद पढ़ो, ये सोने की जात ते दरूद पढ़ना है। ये सोने का नाम भी आला है, शान भी आला है, ते मुकाम भी बोलो सोना नाम मुहम्मद सल्ले अला सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ना लेंदे असी ना ठर जावे, मुंह मीठा मीठा कर जावे। जिन्ना दा मिठा हो रहा जरा कवे सुबहान अल्लाह। वो सोना नाम मुहम्मद सल्ले अला सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ना लेंदे असी ना ठर जावे, मुंह मीठा मीठा कर जावे, मुंह मीठा मीठा कर जावे। इस नाम दे अंदर सब हरफ मुहम्मद दे, सब हरफ मुहम्मद दे अजमत दे मीनारे ने। इस नाम दे अंदर पुर नूर नजारे ने, इस नाम दे अंदर पुर नूर नजारे ने। सोना नाम मुहम्मद सल्ले अला सुबहान अल्लाह सुबहान अल्लाह। इस नाम दिया क्या बातां ने, कुरआन दे अंदर नातां ने। इस नाम दिया क्या बातां ने, कुरआन दे अंदर नातां ने। इस नाम प्यारे दी रब कसम उठाई है, सब नबियां तो वध के रब शान अताई है। सुन नाम मुहम्मद सल्ले अला सुबहान अल्लाह सुबहान अल्लाह। वरफाना रब फरमाया है, ना शानी कोई बनाया है। वरफाना रब फरमाया है, ना शानी कोई बनाया है। जो प्यार हकीकी है ओ प्यार अता होवे, इस नाम दी अजमत तो ये जहान फिदा होवे। इस नाम दी अजमत तो ये जहान फिदा होवे। सोना नाम मुहम्मद सल्ले अला सुबहान अल्लाह सुबहान अल्लाह। है वकरा नाम इनामा चो, महबूब है नाम इनामा चो। तकबीर शान मुस्तफ़ा मुकामे मुस्तफ़ा अज़मते मुस्तफ़ा मसलके हक अहले हदीस उलमाए अहले हदीस हज़रत मौलाना उस्मान जमील साहब। आओ लोगों जरा बोलो फरमाया ने दुनिया के अंदर बसे हुए लोगों, मैं तो अमल बयान कर चुकिया हूँ, तीसरा अमल सुनिया दे। सोने नबी दी
دی جماعت دا ساتھ کیویں ملے گا؟ نبی پاک دا کلمہ پڑھن والے او دنیا دے اندر بندہ بہناں نال بھی پیار کردا ہے، بھائیاں نال بھی پیار کردا ہے، اپنے رشتہ داراں نال بھی پیار کردا ہے، اپنے گنبے قبیلے نال پیار کردا ہے، دنیا دے اندر بسے ہوئے لوگوں اپنی جائیداد نال بھی محبت کردا ہے، اپنی خواہشات نال بھی محبت کردا ہے، اپنی جان نال بھی محبت کردا ہے، لیکن یاد رکھیا جے ایمان ادوں مکمل ہوئے گا جدوں سارے رشتیاں نالوں ود کے سونے نبی نال محبت ہوئے گی، سارے رشتیاں نالوں ود کے سونے نبی نال پیار ہوئے گا، پھر بندے دا ایمان مکمل ہوئے گا۔ میں نہیں کہہ رہا بلکہ بخاری تے مسلم دی روایت کہہ رہی ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ دنیا دے اندر بسے ہوئے لوگوں بندے دا ایمان مکمل ادوں ہوندا ہے جدوں اپنے رشتہ داراں تو ود کے اپنی اولاد تو ود کے اپنے والدین تو ود کے دنیا دی ہر محبوب تو محبوب چیز تو ود کے سونے نبی نہ محبت نہ ہو جائے۔ مسلمانوں ساڈا کیسا پیار ہے، اسی مسلمانوں دن رات زنا کری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، شراباں پیتی جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، نماز کدے پڑھی نہیں، دعویٰ محبت مصطفیٰ دا، جھوٹ اسی بولی جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، سودی کاروبار اسی کری جانے دعویٰ محبت مصطفیٰ دا، اپنیاں بیٹیاں دے حق ماری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، ہمسایاں نو تنگ کری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، بڑیاں دی بے ادبی کری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا، چھوٹیاں نو سزاواں دتی جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا۔ مسلمانوں اسی اللہ پر ٹھگیاں ماری جا رہے ہیں، مسلمانوں لوکاں تے ظلم کری جا رہے ہیں، دعویٰ محبت مصطفیٰ دا۔ یاد رکھیا جے دو چیزاں کدے بھی جمع نہیں ہو سکتیاں، جڑا بندہ محبت کردا ہے وہ کدے شراب نہیں پیوے گا، جڑا بندہ محبت کردا ہے وہ کدے زنا نہیں کرے گا، جڑا بندہ محبت کردا ہے وہ کدے نماز نہیں چھڈے گا، جڑا محبت کردا ہے وہ کدے جھوٹ نہیں بولے گا، جڑا محبت کردا ہے وہ بیٹیاں دے حق نہیں مارے گا، جڑا محبت کردا ہے وہ کسے نو ستائے گا نہیں، جڑا سونے نبی نال محبت کردا ہے وہ کسے تے ظلم نہیں کرے گا۔ محبت کرنی ہے تے اینج کریا کر جویں نبی دے یاراں نے کیتی ہے، سونے نبی پاک دی محبت دی خاطر ہر چیز چھڈ دیتی، لیکن سونے نبی دی محبت نو نہیں چھڈیا۔ بڑی درد والی گل میں تیرے سامنے رکھنا چاہنا وا، مکہ تے سونے مصطفیٰ نے اعلان کر دیتا او مکے والے ہو مشکل کشا بھی اللہ دے، حاجت روا بھی اللہ دے، بگڑی بڑھان والا بھی اللہ دے، ساری کائنات دا مالک اللہ، ساری کائنات دا خالق اللہ۔ انہاں مکے والیاں نے میرے نبی نو پکڑیا تے نبی پاک نو مارنا شروع کر دیتا، سونے نبی نو سلاواں دتیاں، نبی پاک دی کمر تے کمدی اجڑی رکھی گئی ہے، میرے مصطفیٰ دے یاراں نو ستایا گیا ہے۔ حضرت خباب رضی اللہ تعالی عنہ نو سولی تے چڑھا دیتا گیا ہے، حضرت سلیرہ رضی اللہ تعالی عنہا دی مسلمانوں اکھاں نو ضائع کر دیتا گیا ہے، حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے۔ دنیا دے اندر بسی ہوئے لوگوں وہ کیڑا ظلم ہے جڑا مکے والیاں نے نہیں کیتا، وہ کیڑا ستم ہے جڑا مکے والیاں نے نہیں کیتا۔ اللہ دا آرڈر آ گیا سونیا مکہ چھڈ دیو تے مدینے چلے جاؤ، میرے مصطفیٰ نے مکہ چھڈیا تے نبی پاک مدینے اندر چلے گئے تے مکے پاک اندر ایک میرے نبی دا یار ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا نام ہے۔ ایک دن بیٹھیاں سوچیا اوے عبد الرحمن تیرا کلمہ پڑھن دا کی فائدہ جے تینوں سونے نبی دا ساتھ نصیب نہ ہوے، تینوں کلمہ پڑھن دا کی فائدہ جے نبی پاک دی رفاقت نصیب نہ ہوے، کلمہ پڑھن دا کی فائدہ جے نبی پاک دا دیدار نصیب نہ ہوے۔ اوے عبد الرحمن اے مکہ چھڈ دے تے مدینے چلا جا۔ مسلمانوں دھیان کریا جے کدے اسی بھی سوچیا ہے، کدے اسی بھی غور کیتا ہے یار کلمہ تے پڑھ لیا ہے، جے جنت نہ ملی تے کلمہ پڑھن دا کی فائدہ؟ نبی پاک دا امتی تے اسی بڑھ گئے ہاں، جے نبی پاک دا ساتھ نہ ملیا تے کی کران گے؟ اسی کدے غور نہیں کیتی، اسی کوٹھیاں ول توجہ کر لئی، اسی مال ول توجہ کر لئی، اس واسطے ناکام ہو گئے، اس واسطے پریشان ہو گئے۔ صحابہ دی کامیابی دا راز ہی ہے، صحابہ نے ہر وقت سوچیا ہے تے
سونے نبی دی محبت دا سوچی آئے اے میرے نبی دا یار تے سوچ دے عبد الرحمن تیاری کر لے زندگی دے گزری جانی ہے باقی زندگی جا کے سونے نبی دے قدمہ اندر گزار دے اس صحابی نے مسلمانوں تیاری کر لی اپنی سواری نو تیار کیتا ہے اپنی بیوی نو تیار کیتا ہے اپنے پتر نو تیار کیتا ہے تے ذاتی رسمام تیار کیتا ہے مکے تو سفر شروع کر لگا میرے نبی دا جان سال مسلمانوں بیوی دے بھائی آگے آگے کہندے نے عبد الرحمن کتھے چلے میں جا رہا سونے نبی دے کول نبی پاک تو بغیر میرا ایک لمحہ نہیں گزردا اے کہندے نے اے بہن ساڈی اے سانو دے دے اگر جانا ہے تے کلیاں چلا جا انہاں دا ارادہ اے وے اے نوجوان اپنی بیوی نال بڑا پیار کر دے اے جان دا ارادہ ترک کر دے گا میرے نبی دا صحابی کہندے جاؤ لے جاؤ اپنی بہن نو لے جاؤ میں سونے نبی دے کول جاواں گا مسلمانوں باپ آ گیا ہے تے آ کے کہندا ہے دھیان کریا جی بھائی آ گئے آ کے کہندے نے عبد الرحمن اے بیٹا ساڈی نسل وچوں سانو دے دے اگر جانا ہے تے کلیاں چلا جا اونوں کو پتہ ہے نا پتراں نال کتنی محبت ہوندی ہے پتراں نال کتنا پیار ہوندا ہے بندہ دن رات مشقتاں کردا تے اولاد دی خاطر دن رات محنتاں کردے اے اولاد دی خاطر دھیان کریا جے ایک دن پتر اکھاں تو جدا ہو جاوے ماں پیاں نو کھانا چنگا نہیں لگدا مسلمانوں رات نو نینداں نہیں آندیاں کروٹاں بدلدیاں راتاں گزر جاندیاں نے تے میرے نبی دا یار کہندا بڑا مشکل فیصلہ آ گیا ہے تے نبی پاک دا صحابی کہندا جاؤ لے جاؤ میرے پتر نو لے جاؤ میں اے دکھ برداشت کر لواں گا پر نبی پاک تو میں دور نہیں رہ سکدا مسلمانوں باپ آ گیا ہے تے آ کے کہندا عبد الرحمن اے سواری ساڈی ہے اے ذات رسمان ساڈا ہے اگر جانا ہے تے کلیاں چلا جا انہاں نے سب کچھ لے لیا ہے کہ عبد الرحمن جان دا ارادہ ترک کر دے گا میرے نبی دا یار مسلمانوں چل پی آئے 450 کلومیٹر دا مکے تو مدینے دا سفر رسی اندر کتے ریگستان دی زمین آ گئی کتے پتھریلی زمین آ گئی کھان واسطے کچھ نہیں پین واسطے کچھ نہیں تے بھوک تے پیاس دی وجہ تو اے ہونٹ خشک ہو گئے بھوک دی وجہ تو میرے نبی دا جانثار کدے کدے کش کھا کے زمین تے گر پیندا جدوں ہوش آندی تے اکو جملہ بول دے سونیا اگر میری زندگی نے وفا کی میں تواڈے قدماں چ ضرور آواں گا اگر میری زندگی نے وفا کیتی میں تواڈے کول ضرور آواں گا مسلمانوں 450 کلومیٹر دا پیدل لمبا سفر کر کے میرے نبی دا صحابی مدینے اندر پہنچیا مسلمانوں نماز تہجد دا وقت تے نبی پاک حجرے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اندر آرام کردے پے میرے نبی دا صحابی دروازے تے دستک دین لگائے پھر دل اندر سوچیا اوے عبد الرحمن تو تے بڑیاں راتاں جاگ لیاں نے تو تے بڑے دن جاگ لے نے تیرے سونے نبی آرام کر دے پے نے اپنے نبی دی نیند نو خراب نہ کر نماز فجر دا وقت ہوئے گا سونے نبی نہ ملاقات ہو جائے گی انج کر کے مسن نبی دے تھام نال میرے نبی دا صحابی ٹیک لگا کے بیٹھ گیا ہے جسم اندر درداں دی وجہ تو اکھاں برس پیندیاں نہیں تے روندیاں روندیاں ہچکیاں تیز ہو گئیاں میرے سونے نبی دے کنا اندر آواز پئی نبی پاک نے دروازہ کھولیا میرے نبی فرماندے نے کون عبد کون ہے میری مسجد دے اندر رونے والا کون ہے میری مسجد دے اندر رونے والا سونے نبی آئے نے تے نبی پاک دے صحابی نے اپنے سونے نبی دی جدو آواز سنی ہوئے گی وہ کتنا خوش ہویا ہوئے گا کتنا راضی ہویا ہوئے گا میرے سونے نبی نے سینے نہ لگایا اوے عبد الرحمن کہ میں رو رو کے اپنے حال برے کیتے نے تیری سواری کیتے وے سونے انہاں نے سب کچھ لے لیا ہے میں سب کچھ چھڑ کے آ گیا ہوں میرے سونے نبی نے فرمایا سب کچھ قربان کر دیتا ہوں کچھ لے کے بھی آیا ہوں ہاں اللہ دے نبی جی میں دین اسلام لے کے آ گیا ہوں میں تواڈی محبت لے کے آ گیا ہوں میرے سونے نبی نے فرمایا پھر تو کچھ بھی قربان کر کے نہیں آیا بلکہ سب کچھ پا کے تے میرے کول آ گیا ہے
ہر چیز چھڈی جا سکتی ہے لیکن سونے نبی دی محبت چھڈی جا سکتی ساڈی کیسی محبت ہے صحابہ نے تے ہر چیز قربان کر دی حال کریا دے ساڈی کیسی محبت ہے شادی دا موقع آندا ہے کری صاحب شادی دا موقع آندا ہے تے بھیڑاں بھرا رشتے دار کہندے نے جنہ نوجواناں دے 15-20 سال گزارے ہوندے نے وہ کہندے نے تیری مہندی اسی لے کے آنی ہے تے پورے پہاڑ نہ لے کے آنی تیرے پنڈ والے رشتے داراں نوں پتہ لگے گا منڈے دے سجن تے یار مہندی لے کے آئے نے میرے عزیز دوست بزرگو نبی پاک دی حدیث کہہ رہی ہے اے شیطانی کام تسی کرنے تے ساڈا پتہ کی فیصلہ ہوندا ہے یہ ساڈی محبت ہے بڑے بڑے نمازی پرہیزی بندے اتنے آن کے اللہ پر نقصان کھا جاندے نے فیصلہ بندہ کردا ہے یار اگر انہاں نوں منع کر دیتا تے کتے وہ ناراض نہ ہو جاؤ کتے وہ شادی تے نہ ہون ناراض نہ ہو جان کتے میرا بھرا ناراض نہ ہو جائے اسی یاراں نوں راضی رکھن دی خاطر تے رشتے داراں نوں راضی رکھن دی خاطر نبی پاک دی حدیث نوں پیچھے چھڑ دنے ہاں دسو قیامت والے دن نبی پاک دے سامنے کیڑا مکھڑا لے کے جاؤ کی دسو گے کہ سونیا تیری حدیث سی قدر ہی نہیں کیتی اپنے رشتے داراں دی قدر کر دے رہے اپنے دوستاں تے یاراں دی قدر کرتے رہے او میرے عزیز دوست بزرگو سارے جگ نوں دس دو کسی نے میری شادی تے آنا تے آوے نہیں آنا تے اودی مرضی میں سونے نبی دی حدیث چھڈنی نہیں تے اے شیطانی کام کرنے نہیں صحابہ نے ہر چیز قربان کر دی تھی پر سونے نبی دی محبت نو کسے تو قربان کیتا تے اہل دل کہندے سونے نبی دے وزرا صحابہ مومن دی اکھ دے تارے صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ سبحان اللہ ایک باری واہ والا جملہ نا تو سارے نے پڑھنا ہے تاکہ صحابہ دی محبت اندر تہاڈا بھی حصہ پہ جائے سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ بولو بولو واہ صحابہ اب بولو سارے در میں اور تو اڈی آواز سننی ہے سارے نے بولنا ہے سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ جڑے مندا بول دے نے مجھ سونے نبی دے یاراں نو مومنو تہاڈا کردار کی ہونا چاہیے مومن تے فرض ہر آن بولے مومن تے فرض ہر آن بولے جے تائیں چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سانس صحابہ واہ صحابہ واہ صحابہ پہلا تو پہلے وہ جڑے چار یارن صدیق عمر تے وہ غنی قرارن پہلا تو پہلے جڑے چار یارن صدیق عمر تے وہ غنی قرارن چرچے جنہاں دے ہر جا صحابہ ہر جا صحابہ او نبی دے یاراں نوں مندا بولن والے او سن لو کچھ تو بھی من لے انسان بن جا کچھ تو بھی من لے انسان بن جا نازد بنا کے شیطان بن جا نازد بنا کے شیطان بن جا جنت نل جاندی محبت صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ او بدبختو تسی کہندے ہو صحابہ نبی پاک تو جدا نے میرا پیغام سنیا جے متنی دے ویکھی یہ تہاڈا بھی عقیدہ ہے تے مسجد گونجنی چاہیے سبحان اللہ دے نال متنی دے ویکھی روزے تے آ کے آسی نظر جو سونے تے نالے مدنی دے ویکھی او روزے تے آ کے آسی نظر جو سونے تے نالے جنتین سارے ساتھی صحابہ ساتھی صحابہ میرے نبی دے وزرا صحابہ مومن دی اکھ دے تارے
صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ تکبیر شان صحابہ عظمت صحابہ شان خلفائے راشدین اسی ہاں نوکر صحابہ دے اسی ہاں نوکر اسی ہاں نوکر اسی ہاں نوکر مولانا عثمان جمیل صاحب بزرگ صحیح فرما رہے سن قاری صاحب ماشاءاللہ سام میرا کڑا رہے نے تے ہوں کام جاری رکھیے جی انشاءاللہ جی جاری گل تھکے تا نہیں نہیں ویسے کام چپ کے رکھو اچھا چپ کے بڑی گل ہے وقت کوئی قیمتی ہوندا ہے جڑا قرآن واسطے گزرے یا نبی پاک دے فرمان واسطے ویسے فلم لگی ہوئے نا تے 1.5 گھنٹے تو بعد ادھا صرف گھنٹہ رہتا ہے کہ ادھروں آواز پے ابو جان دی گل سنیا جی ابو جی بس ادھا گھنٹہ رہ گیا تے ایتھے بھی ادھا گھنٹہ رہ گیا کیوں جی لا دے ادھا گھنٹہ لا دے ہوئی پل ادھا گھنٹہ نہیں جلدی گل ختم کری توجہ کریا جی او لوگوں ذرا توجہ فرمایا جی دنیا دے اندر بسے ہوئے لوگوں ہن جڑے گناہ دا میں تذکرہ کرن لگا وا نبی پاک دا ساتھ کیویں ملے گا گناہ دا تذکرہ قرآن اندر ذکر سنے رحمان دا اللہ فرما دے نے قرآن سنیا جے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ رب العالمین اعلان فرماتے نے اسلام دے آن تو پہلا سونے نبی دے آن تو پہلا اگر کسی گھر اندر بیٹی پیدا ہو جاندی وہ پریشان ہو جاندے انہاں دے چہرے سیاہ ہو جاندے وہ غم زدہ ہو جاندے مسلمانوں لوگ گلاں کیتا کردے سن اے بیٹی والا جا رہے ہے اے تیری والا جا رہے آوے مسلمانوں پھر وہ گلاں برداشت نہیں سن کیتا کردے گھر اندر آ کے اپنی بیٹی نو زندہ دفن کر دیتا اپنی بیٹی نو زندہ ترغور کر دیتا اپنی بیٹی نو قتل کر دیتا ہے مسلمانوں پھر کون آئے سراج منیرہ آیا وضحیٰ دے مکڑے والا آیا علم نشرح لک صدرک دے سینے والا آیا والعصر دے زمانے والا آیا یاسین دی سرداری والا آیا میرے مصطفیٰ آئے نے تے نبی پاک نے فرمایا وہ میری امت کے لوگوں اینا تیاں نو ستایا جینا اینا بیٹیاں نو دکھی نہ کریا جے اینا بیٹیاں دی عزت کریا جے صحیح مسلم دی روایت ہے میرے سونے نبی نے فرمایا من آل جاریتین حتی تبلغم یوم القیامت انا ہوم جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کی دیاں انہاں دی عزت کردا ہے انہاں دا احترام کردا ہے انہاں دی قدر کردا ہے اپنے پتراں نو دھیاں تے ترجیح نہیں دیندا مسلمانوں بیٹیاں جوان ہو گئیاں اچھے گھر اندر انہاں دی شادی کر دیندا ہے قیامت والا دن ہوئے گا انہوں جنت بھی لبے گی تے جنت اندر سونے مصطفیٰ دا ساتھ بھی ملے گا دنیا دے اندر بسے ہوئے لوگوں یہ بیٹی رحمت ہے یہ دی قدر کریا دے جڑا بیٹیاں دی عزت نہیں کردا وہ اللہ دی رحمت دی قدر نہیں کرتا جڑا رحمت دی قدر نہیں کرتا وہ اللہ نے وہ دی کدے بھی قدر نہیں کرنی مسلمانوں دھیان کریا جے آج کی حال ہے 2 یا 3 بیٹیاں پیدا ہو جاون مسلمانوں خاوند اپنی بیوی نہ برا سلوک رکھ دے انہوں مندہ بولدا ہے انہوں پریشان کردا ہے دنیا دے اندر بسے ہوئے لوگوں آج بھی جدے بد بخت دنیا تے موجود نے میرے استاد محترم نے مینوں واقعہ سنایا گجرا والے دے علاقے دے اندر ایک بد بخت انہوں اللہ نے 3 بیٹیاں عطا کی دیاں نے تے چوتھی مرتبہ اللہ دے گھر اندر امید ہے وہ دھیاں والے ہو توجہ کریا جے وہ بیٹیاں والے ہو غور کریا جے چوتھی مرتبہ امید ہے اللہ دے گھر اندر تے اپنی بیوی نو کہندا ہے اگر اس مرتبہ بیٹی پیدا ہوئے گی میں تیل نو گرم کراں گا او دے اندر تیری بیٹی نو جلاواں گا او دا جسم پکاواں گا پھر او دا گوشت میں تینوں کھلاواں گا رابطہ کرنا ایسا ہویا چوتھی مرتبہ بھی بیٹی پیدا ہو گئی مسلمانوں نے دروازے بند کر دے اینج کر کے تیل برتن اندر پکنا شروع کر دیتا ہے جو تیل گرم ہو گیا ہے انہیں اپنی معصوم جی کلی نو اٹھایا اس تیل اندر سٹ دیتا ہے جو بیٹی
دا جسم پک گیا اتار کے تے اپنی بیوی نو کہندا اے دا خوش تھا ماں دیاں چیخاں نکل گئیاں اگے تو میرے تے بہت بڑا ظلم کر دیتی نہ مینوں ستا نہ مینوں دکھی نہ کر مینوں نہ سلاما دے مسلمانوں نے مارنا شروع کر دیتا اینا ماریا اس عورت نو پتہ لگ گیا اگر ہن اس کو بعد مینوں مارے گا میری جان چلی جائے گی مار کھا کے اخیر ہو گئی تے آخر کار مسلمانوں یہ عورت کہنی ہے ٹھیک ہے تو لائٹ بند کر میں ہنے کھانی ہاں روشنی اندر میں نہیں کھا سکتی ان کر کے بورڈ دے قریب ہویا ہے انہیں بٹن دبایا ہے مسلمانوں اللہ دا عذاب آ گیا انہوں چٹکا لگا بجلی نے چٹکا ماریا اس سے وقت اے بدبخت دنیا تو رخصت ہو گیا علاقے والے آئے نے انہوں نے منظر دیکھیا انہی میت نو دفنایا نہیں انہوں غسل نہیں کرایا پار جنگل اندر جا کے سٹ دیتا جانور آئے نے نوچ نوچ کے دا جسم کھا گئے مسلمانوں آج بھی جدی بات بخت موجود نے اپنی تیاں تے ظلم کرتے نے انہاں نو نہ ستایا جے اے تے انیاں عظیم رحمتاں نے روایت صحیح بخاری دی میرے سونے نبی نے فرمایا منیبت لیا من هذه البنات بشيء واحسن الیہن کنا لہو صدرا من النار جس بندے نو اللہ نے دو دھیاں دی وجہ تو ازمایا پتہ ہے بندہ دھیاں دی وجہ تو کیویں ازمایا جاندا ہے دو بیٹیاں پیدا ہو جان سکے بھائی گلاں کر دینے سکے رشتے دار گلاں کر دینے یہ دے گھر اندر نحوست چھائی ہے یہ دے گھر اندر بیٹیاں پیدا ہوئی جا رہی نے کوئی کہندا ہے فلاں جگہ تو دم کرا کے آ کوئی کہندا ہے فلاں جگہ تو دوائی لے کے آ میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ لوکاں دیاں گلاں بھی سندا ہے لوکاں دے تانے بھی سندا ہے لیکن بیٹیاں دی تربیت اندر فرق نہیں آن دیندا قیامت والا دن ہوئے گا بیٹیاں جہنم دے کے ٹال بن جان گیاں جہنم دے کے پردہ بن جان گیاں اسی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا اس حدیث سے ضمن اندر ایک واقعہ بیان کرنا چاہنا عبد المالک مجاہد دارالسلام والے انہوں نے اپنی کتاب اندر ایک واقعہ نقل کیتا ایک بندے نو اللہ نے 6 دھیاں عطا کی دیاں نے 7ویں مرتبہ اللہ دے گھر اندر امید ہے اپنی بیوی نو منگا بولدا ہے اپنی بیوی نو پریشان کر دے اگر اس مرتبہ بیٹی پیدا ہوئے گی میں تینوں گھر چوں فارغ کر دیاں گا میں تیریاں بیٹیاں نو گھر چوں فارغ کر دیاں گا یہ لڑکے تے جا کے سو جاندا ہے اس اللہ والی نے مصلا ڈالیا تے دعاواں کرنیاں شروع کر دتیاں نے میریاں ماما بہناں میرا پیغام سندیاں پیاں نے میں دعوت فکر دواں گا گھر اندر کوئی مسئلہ بن جاوے اس مسئلے نو بڑھایا نہ کرو اس مسئلے نو اگر اللہ پر زیادہ نہ کریا کرو بلکہ وضو کر لیا کرو 2 رکعت نماز پڑھ کے اللہ کو دعا کریا کرو اللہ کر دیاں پریشانیاں دور کر دے گا دنیا دے اندر بسی ہوئے لوگوں اے اللہ پر جا کے تے سو جاندا ہے اس اللہ والی نے مصلا ڈالے تے دعاواں کرنیاں شروع کر دتیاں اللہ سونیا پتر دمے تے پھر بھی راضی اللہ سونیا دھی دمے تے پھر بھی راضی اللہ اگر اس مرتبہ پتر دے دمے تے تیرے خزانے اندر کیڑیاں کمیاں نے اگر دھی پیدا ہو گئی اے مینوں کرو فارغ کر دے گا میریاں بیٹیاں نو کرو فارغ کر دے گا میں اپنا پیٹ کیویں پالاں گی اپنیاں بیٹیاں دا پیٹ کیویں پالاں گی مسلمانوں اے دعاواں کردی پئی تے اوتر او بندہ خواب اندر دنیا تو رخصت ہو گیا فرشتیاں نے اٹھایا ایدی میت نو اٹھایا تے جہنم دے پہلے دروازے تے لے کے گئے نے سب تو بڑی بیٹی کھڑی ہے تے ہاتھ بن کے کہہ رہی ہے اللہ سونیا میرے بابا نو معاف کر دے اللہ میرے بابا نو معاف کر دے اللہ میرے بابا نو معاف کر دے اللہ نے دی دعا نو قبول کیتا تے دوسرے دروازے تے لے کے گئے تے دوسری بیٹی کھڑی کہہ رہی ہے اللہ سونیا میں اپنے بابا نہ محبت کرنی ہاں اگر تو بھی دھیاں نہ پیار کرنا ہے تے میرے بابا نو معاف کر دے اوے نہ دھیاں تو کیوں نفرت
کر دے جے انہاں بہناں تو کیوں نفرت کر دے جے یہ تے انہاں عظیم رحمتاں نے اگر اللہ نو پکارم تے اللہ بھی انہاں نو خالی نہیں جی موڑدا اللہ بھی انہاں نو خالی نہیں جی موڑدا او سونے نبی نو اللہ نے اس دور اندر بیٹیاں دتیاں جس دور اندر بیٹیاں نو زندہ دفن کیتا جاندا میرے سونے نبی نے تیاں دی عزت کر کے دکھائی اے دنیا والیاں نو پیغام دیتا ہے اپنیاں بیٹیاں دی عزت کریا جے گل مختصر کریے تیسرے دروازے تے تیسری بیٹی چوتھے دروازے تے چوتھی بیٹی پنجویں دروازے تے پنجویں بیٹی چھویں دروازے تے سب تو معصوم تے چھوٹی بیٹی کھڑی ہے تے ہاتھ جوڑ کے کہہ رہی ہے اللہ سنیا مینوں پتہ ہے میں دنیا تے آئی سا میرے بابا نے غم کیتا میں دنیا سے آئی سا میرا بابا پریشان ہویا لیکن میں بیٹی ہاں میں اپنے بابا نہ پیار کرنی ہاں اللہ میرے بابا نو معاف کر دے اللہ نے بیٹی دی دعا نو قبول کیتا مسلمانوں 7ویں دروازے تے لے کے گئے نے جہنم دے 7 دروازے نے 6 دروازے تے 6 بیٹیاں تے 7واں دروازہ خالی ہے انج کر کے نو جہنم اندر سٹن لگے نے اینو فوراً جاگ آ گئی اٹھیا تے اپنی بیوی کو لایا آ کے کہندا اللہ والی مینوں معاف کر دے میرے کولوں غلطی ہو گئی ہے میرے کولوں خطا ہو گئی ہے ہن اٹھ اللہ کولوں دعا کریے اللہ سانو 7ویں بیٹی بھی عطا کر دے تاکہ اللہ ساڈے واسطے جہنم دے 7 دروازے اپنی رحمت نال بند کر دے سبحان اللہ نبی پاک نے ایویں نہیں فرمایا منی بتولیا من هذه البنات بشيء واحسن اليهن كنا له سترا من النار اے بیٹیاں جہنم دے اگے ڈھال بن جان گیاں اے جڑا ہن دور گزردا پیا اے ایک بھائی اے اودیاں 5 بہناں نے لڑکی دی پیداوار زیادہ لڑکیاں زیادہ اللہ عطا کر رہے ہیں زیادہ پیدا ہو رہی نے تے میرے عزیز دوست بزرگو میں مناسب سمجھے اے گل تانوں سنائیے اس واسطے عزت کرو بیٹیاں دی احترام کرو بیٹیاں دا اے چند دن تیرے گھر اندر مہمان نے اچھا پڑھا اچھے کھانے کھلا جوان ہو گئیاں اچھے گھر اندر انہاں دی شادی کر دے قیامت والا دن ہوئے گا اللہ تینوں سونے نبی دا ساتھ عطا کر دے گا اے بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آکے نبی ربانا تو بیٹیاں جس نے کر دے اندر اس نے ہے جنت جانا وہ بیٹی جس کر پیدا ہوئے مومن خوشیاں کر دے بیٹی چامن سینے لاون کلمہ حق دا پڑھ دے بیٹی چامن سینے لاون کلمہ حق دا پڑھ دے تے ٹرنا پھرن دے جد قابل ہووے ماں انگلی نہ لگاوے ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پئی گاوے تے نازاں نخریاں نال ہے پالی بڑے لاڈ کرائے بابل دی کر جونی آئی تے لے گئے یار پر آئے اج رخصت ہون لگی بیٹی ہنجو سب دیاں آیاں اج رخصت ہون لگی بیٹی ہنجو سب دیاں آیاں جنہ بھی لاڑ ڈالو لوگو تیاں تن پرائیاں تے بیٹی جد رخصت ہون لگی مڑ مڑ تک دی جاوے بہن بائیاں نو سینے لاوے تے ویڑا کھاون آوے ماں پہ جد رخصت کر کے مڑ دے بردے ٹھنڈیاں ہائی شالا بیٹیاں سکھی وسن ایگو کر دے دعائی اللہ جنہ دیاں بیٹیاں اگلے گھر اندر چلیاں گئیاں نے اللہ انہاں دے نصیب اچھے بنا سارے کہو آمین اللہ انہاں دے نصیب اچھے بنا او نوجوان بھائیو تیرے گھر اندر کسے دی بہن ہے تیرے گھر اندر کسے دی بیٹی ہے کسے دی عزت ہے ایویں گل گل تے او دے نال لڑائی نہ کریا کر گل گل تے او دے نال جھگڑے نہ کریا کر انہوں نہ ستایا کر او دی عزت کریا کر او تیرے گھر اندر نکرانی بڑھ کے کام کر دیے تیرا خیال کر دی تیرے بچیاں دا خیال کر دیے میرے عزیز دوست بزرگو
वादी काटी घर अंदर कोई गल बात हो जाती है, जज्बात अंदर आके एवें ना कह दिया कर जा चली जा, तू मेरे घर चो फारग है, तेरे वास्ते मेरे घर अंदर जगह नहीं। तू ते आसानी नाल कह दिता है, तेनू पता नहीं वो बेटी जदों जांदी अपने घर अंदर, बाप सफेद दाढ़ी वाला लुक लुक के रोंदा है, बाजार अंदर चलण दे काबिल नहीं रहिंदा। भाई अपने बाजार अंदर चलण दे काबिल नहीं रहिंदे, लोग गल्लां करदे ने एडी चंगी हुंदी ते वस के विखांदी। दुनिया ते अगर किसी दी इज्जत खराब करेगा, क़यामत वाला दिन होएगा, अल्लाह दी अदालत अंदर तेरा गिरेबान पकड़िया जाएगा, तेरे को सवाल किया जाएगा। अजीब साडी वांडे, अजीब मेरे अजीब दोस्त बुजुर्गो साडा हाल है, बेटी को गुनाह हो गया, चलो कोई गल नहीं, ये बेटी ये माफ कर दियो, ध्यान करिया जे बेटे को नुकसान हो गया घर का, चलो कोई गल नहीं माफ कर दियो, मां को नुकसान हो गया, चलो कोई गल नहीं माफ कर दियो। ते जदों बीवी को गुनाह होया, सारे उहदे दिवाले हो जाते ने। मेरे अजीब दोस्त बुजुर्गो, खामद भी उन्होंने कहिंदे, मां भी शुरू हो जाती है, सस भी शुरू हो जाती है, अल्लाह अकबर, भैणा भरा सारे उन्होंने बुरा भला कहन लग जाते हैं। अजीब साडा सिस्टम बन गया है, वो जिहड़ा हक है जिहदा उन्होंने अदा करना चाहिए है। घर अंदर कोई चीज़ गुम हो जाए, ध्यान करिया जे, तवज्जो करिया जे, घर अंदर चीज़ गुम हो जाए ना, ये साडा हाल है। बाप भी कहता है ये नौह ने चक्की होनी है, इन चोरियां की आदत इन्हें उठाई होनी है, सस भी कहती है इनू आदत पई है पिछों तो इन्हें चुकी होनी है, खामद भी ओदे दिवाले। मेरे अजीज दोस्त बुजुर्गो, तस्दीक कोई नहीं करता, बगैर पूछे दसे असी चढ़ाई कर दिन्ने हैं। मेरे उस्ताद मोहतरम मौलाना अब्दुल रहमान आजिज साहब हाफिज़हुल्लाह ताला, उन्होंने मैनू ये वाक़या सुनाया, जहानिया का घर अंदर सोना चोरी हो गया, ध्यान करिया सोना चोरी हो गया, ते सस ने रोड़ा पाता, इस जी नौह साड़ी आई है ना, इन चोरियां की आदत इहदे कोलों पुछो, इन्हें उठाया होएगा। खामद भी बुरा भला कह रहे हैं, सस भी बुरा भला कह रही है, वो कह रही है मैं नहीं उठाया, मेरे को नहीं है। ये सारे ने चढ़ाई कर दी थी, उन्होंने मारना शुरू कर दिता, उहदे पेट अंदर बच्चा सी, इन्ना मारिया कि उहदा बेटा ही मर गया, उहदा बेटा फौत हो गया। ध्यान करिया जे, उस लड़की दे भाई आए, सारे ने आके देखिया, जिन्हें सुनियारे दियां दुकानां सन करीब करीब सारियां दुकानां ते गए ते जाके आखे कि इस हफ्ते अंदर तुहाडे कोल कोई सोना बेच के गया है, दसिया जे। तुहानूं पता कैमरे का दौर है, कैमरे लगे ने हर जगह ते हर चीज़ सेफ हो रही है। कैमरे चेक किए, उन्होंने वो तस्वीरां मिल गई, वीडियो मिल गई, ते वो लैके ते घर चले गए। पंचायत लग गई ते सस रोड़ा पई जा रही है, पंचायत लगाओ, सारे ने बुलाया, इहदे कोलों साडा सोना बाहर कढाओ, इन्हें साडा सोना उठाया, सारे उहदे ते इल्जाम लगा रहे ने। ते भाइयां ने ए वीडियो अगे कीती, ए चेक करो, ए जिहड़ी हाजन बड़ी बैठी है ना सस, ए अपने आप नूं मोमना दी साफ च खड़ी कीती फिरदी, ए वेखो अपने हत्थी खुद सोना दुकान ते बेच के आई, आप सोना बेच के आई ते मार मार के ओते भी जुल्म कीता है ते ओदे पुत्र नूं भी मार दिता है। ऐ साडा हाल है, कमी होवे बेटी कोलों ते कोई गल नहीं माफ कर दिता, ते बीवी कोलों ही सारे ओते चढ़ाई कर दिंदे। वे अल्लाह दे बंदे, वो भी किसी की इज्जत है, अज किसी की इज्जत नूं सताओगे, साडियां बेटियां भी किसी घर अंदर जानियां ने, साडियां भी बहनां किसी घर अंदर जानियां ने। इज्जत करिया करो, एहतराम करिया करो, दुनिया ते किसी की इज्जत करोगे, रहमान तुहाडी इज्जत महफूज रखेगा। गल्लां ते बड़ियां सन, मौजू बड़ा लंबा है, लेकिन मैं अपनी गल खत्म कर दी है। अल्लाह ताला हाज़री कबूल फरमाए। जिन्ने दोस्त अहबाब आए ने, अल्लाह सारे की दुनिया भी सोहनी कर दे, अल्लाह आखिरत भी सोहनी कर दे। कारी साहब मौल कारी फजलुर रहमान साहब ने एक फरमाइश की थी, माँ की शान दे वाले दो तीन जुमले समात फरमाओ। अल्लाह जिन्ना दे वालिदैन जिंदा ने कदर करने की तौफीक नसीब फरमा। क्या दियो आमीन। जिन्ना दे मापे दुनिया में रुखसत हो गए, अल्लाह जन्नत दा आला मुकाम नसीब फरमा। ये जदों नेमतां चलियां जांदियां ने, उदों इन्हां दी कदर दा पता चलदा। मेरी वालदा मोहतरमा पिछले रमजान दुनिया तो रुखसत हो गई है, दुआ फरमाओ अल्लाह मेरी माँ जी की कब्र को नूर दा मुनव्वर फरमा। तेरे बाजों चैन नहीं आंदा सानो, एवें तेरी लोगी रोंदे मावानो। तेरे बाजों चैन नहीं, तेरे बाजों चैन नहीं आंदा सावनो,
कटिया सब भैन बेरावानो एवें ते नी लोकी रोंदे मावानो जहर जुदाइयां वाला पीना पैना मर मर के हुण सानू जीना पैना ओए कित्थों लभी यार ओए कित्थों लभी यार मां दियां खुलियां बावां नू एवें ते नी लोकी रोंदे मावां नू मेरे सुख भी नाल अपने ले जा तू कोई नहीं कहता पुत्रा छावें बह जा तू ओए तरस गया यार ओए तरस गया यार मां दिया लाडा चावानू एवें ते नी लोकी रोंदे मावानू मां दे गम च उस्मान जल्ले हो गया पहली बारी लगिया कल्ले हो गया मां दे गम च उस्मान जल्ले हो गया पहली बारी लगिया कल्ले हो गया ओए कित्थों लभी यार मां दियां नेक दुआवां नू एवें ते नी लोकी रोंदे मावां नू तेरे बाजों चैन नहीं आउंदा सावां नू एवें ते नी लोकी रोंदे मावां नू लख आउण बहारां विच गुलशन मुख पाक दे वल परतावण नहीं आवाज मारनी नहीं किसे मां वांगू पुत कह के किसे गल लावण नहीं ते जिवें लाड लटाए ने मां प्यारी इवें लाड किसे लडावण नहीं दिल रोंदा रहिंदा उस्मान मियां जाने वाले ने मुड़ के आवना नहीं मां मरी ते रिश्ते मुक गए किन्नू मिलसा चावा नाल मां मैं हुण नहीं बेके आना बेके हुंदे मावां नाल दुखी बेटी दी फरियाद मां मरी ते रिश्ते मुक गए किन्नू मिलसा चावा नाल मां मैं हुण नहीं बेके आना बेके हुंदे मावां नाल जिवें अज मेरे दिल ते गुजरी नाल किसे दे होवे ना मेरे वांगू खून दे आंसू साला कोई भी रोवे ना कर दी से तू रुखसत मैनू अपनी नेक दुआवां नाल मां मैं हुण नहीं बेके आना बेके हुंदे मावां नाल इन्नी छेती विच कबर दे मां लाया क्यों तू डेराए तेरे बाजों इन्नी छेती विच कबर दे मां लाया क्यों तू डेराए तेरे बाजों हाल नहीं पुछना इन्नी छेती विच कबर दे मां लाया क्यों तू डेराए कर दी से तू रुखसत मैनू अपनियां नेक दुआवां नाल मां मैं हुण नहीं बेके आना बेके हुंदे मावां नाल लखां पाई बरजाइयां होवण मां वाला प्यार मिलदा नहीं किसे भी सुनना सी
سینے لاگے دکھڑا میرے دل دا نہیں ہن اندر ہی اندر دکھ سہی جاسا کسے نو کیوں رواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال تیرے باجوں دسدا مینوں کر اج خالی خالی اے اجڑ انہاں دے باغ جاندے ٹر جائے جنہاں دا مالی اے او جنہاں دیاں وی مر جان ماواں او گلاں کرن ہواواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے گھومدے ماواں نال عیداں آون بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے خوشیاں آون بن ماواں دے خوشیاں کیویں ہوندیاں نے ویکھ کے خوشیاں لوکاں تائیں اکھاں پر پر آندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال اللہ سن والدین دی قدر کرن دی توفیق نصیب فرمائے جنہاں دے کول نعمتاں چلیاں گئیاں اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے کلیم اسلامک سینٹر یوٹیوب تے جا کے تسی جڑے نوجوان بھائی یوٹیوب یوز کردے کلیم اسلامک سینٹر انگلش بھی تسی لکھو گے تے یہ چینل آ جائے گا انہوں سبسکرائب بھی کرو جیڑا بھی پروگرام یوٹیوب تے نواں اپلوڈ ہوئے گا تو سب تو پہلے پہنچے گا علماء کرام دے بیانات سنے آجے اور سن کے پھر اگے دوست احباب اندر شیئر کریا کرو اللہ تعالیٰ برکتاں کر دے گا اللہ رحمتاں کر دے گا دنیا اندر گانے گونے تے سارے شیئر کرنے ہیں تے او دا سانوں الٹا گناہ ملتا ہے یہ بیان ڈاؤن لوڈ کر کے اگے دوستاں اندر شیئر کرو گے انشاءاللہ وہ سن کے تواڈے واسطے صدقہ جاریہ بڑھے گا اللہ پاک انہاں بھائیاں دی محنت قبول فرمائے اللہ انہاں تے رحمت فرمائے